اللہ ذل جلال فرماندے نے میں جیڑیاں نعمتاں تانوں عطا فرمائیاں نے مال عطا کیتا تے پٹھیاں نہ چک لیا دے میریاں نافرمانیاں تے کتے خرچ نہ کر دے رہا دے اگر میں دولت دی شکل اندر اپنا انعام تو اڈے تے فرمایا اپنا احسان فرمایا تے میرے بندے میرا شکریہ ادا کردا رہویں تے جے میں اقتدار دی شکل اندر تینوں کچھ عطا فرمایا تے پھر بھی پٹھیاں نہ چک لئی لا ان شکرتم اگر میرا شکریہ ادا کرو گے تے ایک گل چیتا رکھیا دے جے میں عزت دین تے قادر ہاں تے کھو لین تے بھی قادر ہاں میں دولت جے عطا کرن تے قادر ہاں تے چھین لین تے بھی قادر ہاں اولاد دین تے قادر ہاں تے واپس لے لین تے بھی قادر ہاں بلکہ قرآن دا دوسرا مقام اللہ ذل جلال فرماندے نے قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر اللہ فرماندے نے میں طاقتور ذات عزت دے دیاں تے تد بھی میریاں مرضیاں دے کے واپس کھولا تے تد بھی میریاں مرضیاں نے اقتدار دے چھڑا تے تد بھی میریاں مرضیاں نے اقتدار دے کے واپس چھین لواں تے تد بھی میریاں مرضیاں نے تے تہاڈا کام ہے تانوں چاہیدا اے وے کہ ہر حال اندر میرا شکریہ ادا کر دے رہا دے لا ان شکرتم تے میں رب ہو کے وعدہ کرنا لا ان شکرتم اگر اینا نعمتاں دے بدلے میرا شکریہ ادا کرو گے تے میں وعدہ کرنا لا ازیدنکم میں رحمتاں دے دروازے کھول چھڑاں گا لا ان شکرتم لا ازیدنکم میں خیر و برکات دا می پا چھڑاں گا لا ان شکرتم لا ازیدنکم تے جے آکڑ وکھائی سستی وکھائی فرمایا والا ان کفرتم تے جے میریاں نافرمانیاں تے لک بن لے آئے تے پھر گل سن لے ان عذابی لشدید ایتھے بھی ذلت تے اگے بھی رسوائی مقدر بن جائے گی دعا کریا کرو اللہ دنیا آخرت دیاں رسوائیاں تو سانو ساریاں نو بچا کے رکھے اور نبی پاک علیہ السلام تے اللہ نے جیڑیاں نعمتاں فرمائیاں نے کہ نبی پاک علیہ السلام آپ ساری زندگی محو استراحت رہنے آرام فرماندے رہنے ستے رہنے نہیں آمنہ دے لال علیہ السلام دے بارے میری تیری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا ایک دن نہ ہی رہ سکیا تے عرض کر دیا نے سونیو ساری رات مسلیاں تے گزار چھڑ دیو پیر سوج جاندے نے پیر مبارک تے ورم آ جاندے نے تے محبوب تواڈے بارے تے قرآن نے آکھیا انا فتحنا اس ہستی دے بارے اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما سونیو
اچھا تے تہاڈا تے رب نے گناہ رکھیا ہی کوئی نہیں، تسی تے معصوم انل خطا تے پھر بھی ساری رات ہی روندیا تے جاگ دے ہی گزار چھڑ دے ہو۔ آپ دے زبان پاک دے الفاظ افلا اکون عبدا شکورا، جس رب نے انیاں عزتاں نال مالا مال فرمایا، جس رب نے مینوں انیاں عظمتاں عطا فرمائیاں نے، جس رب نے اینا اونچا منصب عطا فرمایا، کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ رب دا شکر نہ ادا کراں؟ پتہ اے لگا عظمت شان ملن دے بعد بھی میرے پیغمبر مٹھی نیند ستے نہیں۔ نبی پاک دیاں راتاں کیسیاں گزریاں؟ پچھلے جمعے اس تو پچھلے جمعے میں دسیا سی محبوب دے دن کیسے گزر دے۔ پچھلے جمعے نبی علیہ الصلوۃ والسلام دے نال ایک رات اور خطبہ جمعہ ذرا دیکھنا محبوب دیاں راتاں کیسیاں، سو کے گزر دیاں نہیں، بلکہ اللہ والیاں دی نشانی ہے وے تتجافا جنوبہم، نبی دی ذات بڑی بلند و بالا، عام مومنہ دا اللہ نے ذکر فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ اللہ والیاں دے پہلو بستر تے لگ دے ہی نہیں، جیوں ستا سرانے باندھ دیتی ہے تے جیڑی کروٹ ستا ہے اسے کروٹے ہی دن چڑھ گیا، ایڈا بے ہوش ہو کے ستا ہے، ایڈا غافل ہو کے ستا ہے۔ اے اللہ والیاں دی نشانی تے خوبی نہیں، اللہ والیاں دی نشانی کی ہے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا، دو نشانیاں اللہ نے بیان فرمائیاں نے، خوفا وطمعا۔ اللہ والے راتاں نو بستریاں تے نہیں ستے رہندے، کچھ وقت کٹ دے نے تے مالک دے سامنے کھلو جاندے نے تے دو چیزاں انہاں نو اٹھا کے کھڑا کر دیا نے، کیڑیاں؟ خوفا وطمعا۔ ایک چیز تے اے وے کہ انہاں دے دل وچ اللہ دا ڈر پیدا ہوندا ہے، ڈر دے اللہ ذل جلال والاکرام او دے کولوں گناہاں دیاں معافیاں منگ دے، اللہ کولوں ڈر دے، جہنم دے عذاباں تو ڈر دے تے کاموں کی والیو ایک گل ذہن اندر بٹھا لو، اللہ دا وعدہ ہے میں اپنے کسے بندے تے دو خوف نہیں طاری کراں گا، دو خوف اکٹھے نہیں کراں گا۔ کیڑے؟ دنیا تے بھی میرے کولوں ڈردا رہیا خوف زدہ ہو کے کہ تے راتاں ویلے اٹھ کے تہجداں پڑھدا رہیا، راتاں ویلے اٹھ کے میرے سامنے روندا رہیا، جہنم کولوں ڈردا رہیا، قبر کولوں ڈردا رہیا، حشر دے میدان وچ کٹھیاں ہون تو انہاں سختیاں تو ڈردا رہیا، ایتھے بھی ڈردا رہے تے قیامت نو بھی ڈردا رہے، نہیں میں انج نہیں کراں گا، ایک بندے تے دو خوف نہیں طاری کراں گا، جے ایتھے میرے کولوں ڈردا رہ گا تے حشر دے میدان وچ میں اے دے تے خوف نہیں آن دیواں گا، تے جے ایتھے بے پرواہ ہو کے تے مرضی دی زندگی گزاردا رہیا، جوانی دا نشہ، جوانی دیاں رانائیاں نے، جوانی دے نشے اندر آندہ جوانی مستانی ہوندی ہے، اللہ دی قسم ہے کتے رب نال تعلق جڑیا ہوئے تے پھر بندہ بے خوف ہو سکدا
نہیں تو بے خوف ہو کے جوا کھیلے کیڑا کو مینوں پوچھن والا، بے خوف ہو کے شراباں پیویں کیڑا کو مینوں پوچھن والا، بے خوف ہو کے بے حیائی بدماشی فحاشی تے زنا دے اڈیاں تے جائے تے تو آکھے کیڑا کو مینوں ویندا پیا۔ اللہ ذوالجلال دی قسم ہے ایتھے بے خوف ہوئے گا تے پھر قیامت دے دن اللہ تیرے تے خوف طاری کر دے گا۔ مومن بندہ جیڑا خوفاً اللہ کولوں ڈر دیا، قبر تو ڈر دیا، حشر تو ڈر دیا، اپنے دن تے راتاں گزار دیا تے نمبر 2 تامان اللہ کولوں جنت دا تما رکھ دائے۔ بندہ لالچی ہے نا، لالچ تو بغیر کوئی کام اسی نہیں کر دے۔ ہاتھی اتھے بانے جتھے کوئی لالچ ہوئے کوئی فائدہ ہوئے، اللہ فرماتے نے ہوئے آ سہی پاویں لالچ جنت دا لے کے ہی آنا لاتے بان وہ تما لے کے ہی خوفاً و تامان اللہ کولوں ڈر دیا تے تما جنت دا رکھ دیا۔ مالک دے سامنے اللہ والے کھلو جاندے نے سبحان اللہ۔ اور اسے واسطے کہنے والا آندہ چھاڑ منجی نا نیند پیاری کر، چھاڑ منجی نا نیند ساری رات نہ ستیاں گزار دیا کر، چھاڑ منجی نا نیند پیاری کر، آ سجاتے اسواری کر تے وچ سجدے رو رو زاری کر، وچ سجدے رو رو زاری کر، او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو۔ قرآن دے ایک دوسرے مقام تے اللہ ذوالجلال فرماندے نے وعباد الرحمن وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ اللہم اجعلنا منہم، اللہ سانو اینا لوگا شامل فرما دے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، کدی سجدے پہ ہوندے نے تے کدی ہاتھ بن کے رب اگے کھڑے ہوندے نے تے آندے کی نے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم، ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ مالک اگے کھلو کے ترلے کر دینے اللہ سانو جہنم دے عذاباں کولوں بچا لے۔ ہن عام مومنہ مسلمانہ دے راتاں انہاں دا نقشہ قرآن نے کھچیا تے جدوں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دیاں راتاں ذرا غور کرے آدے محبوب دیاں راتاں کنج گزری۔ ایک رات دا ذکر نا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن مسعود ایک رات دا ذکر کر دینے آندے نے تبوک دے سفر سن اللہ دے پاک پیغمبر علیہ السلام رات میں ستا سا ادھی کو رات ویلے ایویں میری اکھ کھلی تے میں ایک سائڈ تے ویکھیا روشنی ہو رہی ہے تے کافی سارے لوگ جمع نے۔ میں کیا خیر ہوئے میں ویکھا تے صحیح لوگ کیوں جمع نے،
روشنی کا دیے آندے نے میں پاک پیغمبر علیہ السلام نو لبدا تلاش کردا اس روشنی وال پہنچیا نا تے کائنات دے امام علیہ السلام دے آپ تے میریاں نظرہ پئیاں ایک قبر کھودی ہے تے اللہ دے پاک پیغمبر قبر دے وچ کھڑے نے. میں آخیا خیر ہوئے تے میری نظر پئی ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہما ایک جنازہ ایک لاش اپنے ہاتھاں تے چکیے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پھڑا رہے نے. اللہ دے پاک پیغمبر قبر وچ کھڑے نے. ابو بکر تے عمر اے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے مبارک گود اندر اینو پا رہے نے تے میرے آقا نے انج نو چکیا ہویا تے آسماناں ول ویندے نے پے تے فرماندے نے اللہ اج شام تک میں ایدے تے راضی رہا ہاں سونیا تو بھی ایدے تے راضی ہو جا. یار کڈے خوش نصیب ہو لوگ کڈے بختاں والے تے پاگاں والے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے مینوں پتہ لگا اے حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ تعالی عنہ دا جنازہ میرے آقا علیہ السلام نے انج اپنی گود اندر اٹھایا اپنے ہاتھاں نال نبی پاک نے اینو قبر دے اندر اتاریا لاہ دے اندر اتاریا تے نال فرما رہے نے عرشاں والیا میں بھی ایدے تے راضیاں تے سونیا تو بھی ایدے تے راضی ہو جا. ہن تسی اندازہ کرو ہاں کہ جدے بارے نبی پاک علیہ السلام فرما دے اللہ میں ایدے تے راضی ہاں تے سونیا تو بھی ایدے تے راضی ہو جا. ایک شفاعت ایک سفارش اللہ دے نبی نے قیامت والے دن کرنی ہے تے ایک سفارش ایوے جڑی دفن کرنے واسطے نبی پاک فرما رہے ہیں میرا یقین ہے میرا ایمان ہے محبوب دیاں سفارشاں میرا رب مان نہیں لیندا ہے تے مرضی دا مالک ہے نا. ہر کائنات دے امام علیہ الصلوۃ والسلام آج دی سفارش کر دینے. ایک رات دا قصہ حضرت عبداللہ بن مسعود اے تے انج سنایا ایک اور رات دا قصہ بھی نوٹ فرما لو. میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں مبارک راتاں غور کرے آج حضرت عبداللہ بن مسعود خود اوہی اس روایت دے راوی بھی نے آندے نے ایک رات نا نبی پاک علیہ السلام ساڈے کول تشریف فرما سن تے اچانک ہی نا تھوڑی دیر بعد اساں ویکھیا اللہ دے پاک پیغمبر ساڈے کولوں جدا ہوئے نے کتے تشریف لے گئے نے کدھر گئے نے گھر بھی نہیں گئے. اسی جیوں لبن لگے جیوں تلاش کرن لگے اللہ دے پاک پیغمبر دا پتہ ہی نہیں لگ رہا حضور کدھر تشریف لے گئے. صحابہ وہ جنہوں آدھے نا اوپرلا سا اوپر رہ گیا نیچے دا نیچے رہ گیا. صحابہ آدھے نے ایڈی اوکھی رات اساں زندگی چ نہیں ویکھی. عام ساڈے تواڈے دنیاوی لیڈر جنہاں دی کوئی حیثیت نہیں انہاں دے پیروکار انہاں دے منن والے انہاں تو جانا فدا کرن لئی تیار ہو جاندے نے قربان جاں او تے کائنات دے امام نے صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے محبوب پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. محبوب دے ساتھی نبی پاک علیہ السلام دے غلام تے آپ دے منن والے جیڑے محبوب دے وضو دا پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیندے او محبوب دی جدائی دا کنا اثر لیندے ہون گے. صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر سجیوں ویکھیا کھبیوں ویکھیا مشرق گئے مغرب گئے شمال گئے جنوب گئے. حضور خدا نہ خواستہ کسے دشمن دے نرغے تے نہیں آ گئے
اور دشمن نے اللہ دے رسول علیہ السلام نو معاذ اللہ کو نقصان پہنچایا ہوئے، حیران ہو گیا، رات بڑی اوکھی گزری، فجر دا ٹائم ہویا نا تے غار ہرا والوں مصطفیٰ تشریف لیا، سبحان، غار ہرا والوں نبی علیہ السلام تشریف لیا۔ صحابہ عرض کردے نے سونے ساڈی تے جان نکلی سی، حضور خیریت سی؟ آپ فرماتے نے ہاں خیریت ہی سی، جنہ دا ایک وفد انہوں نے اپنا ایک جن نو نمائندہ بنا کے میرے وال بھیجیا سی تے میں انہوں نو قرآن سنان گیا۔ ساڈیاں راتاں ستیاں گزر دیاں نے، غفلت گزر دیاں نے، او کائنات دے امام نے نبی دیاں راتاں سو کے گزر دیا نہیں۔ ایک قصہ تے ایک دوسرا قصہ وہ اس تو علاوہ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں طائف دی سرزمین تے تشریف لے گئے، آپ طائف دی سرزمین تے تشریف لے گئے، ارادہ اے سی، ذہن اے سی، پروگرام اے سی کہ مکے والیاں میری گل نہیں مننی، میرے آنکھیں نہیں لگے تے چلو میں طائف دے لوگاں نو جا کے اللہ دا قرآن سناواں، طائف دے لوگاں تک جا کے اللہ دا پیغام پہنچاواں۔ میرے آقا علیہ السلام طائف دی سرزمین تے تشریف لے جا رہے نے، ویکھ لے ہستی کڈی ایتھے دو دو ٹکے دے وزیر اگے پیچھے، روٹر والیاں گڈیاں پہرے دار محافظ گن مین نے، او دواں جہاناں دے سردار نے جا رہے نے تے نال پہرے دار بھی کوئی نہیں۔ ایتھے عوام دا جینا محال کیتا ہے، او بھی رستہ بند ہے، کیوں؟ ایم پی اے صاحب دے گھر نو جاندا، سکیورٹی دے مسائل نے، اے بھی بازار بند ہے، ایتھے بڑی شخصیت رہندی ہے، سکیورٹی دے مسائل نے، محلے والیاں دے شہر والیاں دا جینا حرام کیتا ہے۔ اوے انصاف رب دی زمین تے انصاف کیتا ہوئے تے پھر ڈر کا دا، انصاف ہوئے تے خوف کا دا، انصاف ہوئے تے خطرہ کا دا۔ میں قربان جاواں اس نالو بڑی منصف شخصیت کائنات اندر رب نے پیدا ہی کوئی نہیں فرمایا۔ تنہا تنہا ایک غلام خادم نال جا رہے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام طائف دے چودھریاں نو سرداراں نو جا کے ملے، دعوت اپنی پیش کیتی۔ بندہ اپنا فرض ادا کرے، مننا نہ مننا گو قسمت دی گل ہے، اور اے طائف دے او بدبخت لیڈر تے سردار نے جنہ میرے پاک پیغمبر دی گل مننا نہ مننا وہ تے مرضی دی گل ہے، لیکن اینا بدبختہ نے میرے مصطفیٰ علیہ السلام نو صرف چٹھلایا ہی نہیں بلکہ ظالمہ نے گماشتیاں نو نبی پاک دے پیچھے لگا دیتا ہے۔ اینج چوریاں چینا پتھر پائے نے، نبی پاک علیہ السلام تشریف لے جا رہے نے، آپ تے سنگ باریاں کر دینے بے، پتھر برسان دینے بے، اللہ دے پاک پیغمبر دا جسم مبارک زخمی ہو رہا ہے۔ ایک جگہ آقا گر گیا، انہاں پھر نبی پاک نو کندیاں تو پکڑ کے اٹھایا، آقا چل بیا، پھر پتھر مارے تے آقا گر جاندے نے۔ اللہ اللہ، آقا علیہ السلام بے ہوش نے تے ایجنا خادم جناب زید رضی اللہ تعالی عنہ جلدی نال میرے محبوب دا سر مبارک اپنی گود اندر رکھے آئے تے یار گال تے حوصلے دیے نا، نبی پاک دی طبیعت ذرا بہتر ہوئے، نبی پاک علیہ السلام دی ذرا آنکھ کھلی نا، جناب زید عرض کر دینے سونے ہو، انہاں بدبختہ نے ظلم دی انتہا کر دیتی ہے، انہاں واسطے کو بد دعائی فرما دے ہو۔ اینج جبریل سایہ کر کے میرے محبوب تے کھڑے نے، عرض کر دینے سونے ہو، اے ملک الجبال میرے نالے پہاڑاں دا فرشتہ اجازت مانگ دا پیا، اجازت دیو تے انہاں ظالمانو طائف دے پہاڑ چ پی کے سرما بنا دئیے۔ واہ
بڑے حوصلے والے محبوبہ میرے محبوب نے اکھاں کھولیاں اور نکیاں نکیاں گلاں تو بدلے لین بہ جان والے آ طریقہ مصطفیٰ دا ویکھ لو نکیاں نکیاں چھوٹیاں چھوٹیاں باتاں لے کے خانداناں نو تقسیم کر دینے والے ہو جماعتاں نو تقسیم کر دینے والے ہو شہر دے لوگاں نو تقسیم کر دینے والے ہو اور ساڈے تے عجیب کیفیت پیدا ہو گئی ہے انہیں میں ویر اپنی جیب وچ پا چھڑیا تے میں پتراں نو بھی کہہ چلیا میں مر جاواں تے چاچیاں نو میرا بوا نہ لنگن دیا دے میں مر جا تے میریاں بہناں نو میرے گھر نہ وڑن دیا دے میں مر بھی جا تے میرا بدلہ نہ چھڈیا دے تے سونےو کلمہ کہڑے نبی دا پڑھیا سبحان اللہ محبوب بد دعا ہی کر دیو تے آسمان وال نگاہ اٹھا کے فرماندے نے اللہم اہد قومی ایس نبی دا کلمہ سا پڑھیا اللہ پتھر کھا کے اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہ انہاں نو ہدایت دے دے حضور کی کرن ڈے نے تے تسی کی فرمان ڈے ہو فرمایا کوئی گل نہیں اے نہیں من دے ہو سکتا ہے انہاں دیاں نسلاں چو اللہ کسے نو میرا تابع دار بنا دے لیڈر اینو آندے نے قائد اینو آندے نے راہبر تے رہنما اینو آندے نے کوئی گل نہیں مان دے ہو سکتا ہے انہاں دیاں نسلاں چو اور پھر اللہ تو انو طائف لے جائے مکیوں ہو گئی جانا جی آمین تے کہہ چھڑا آج تو 1450 سال پہلے حضور نو پتھر وجن ڈے نے کوئی پانی دا گھٹ پوچھن واسطے تیار نہیں تے نبی پاک دی نرمی محبت آج طائف دے چپے چپے تے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ دیاں صدامہ بلند ہو رہی آنے بچے بڑھے عورتاں نالے سارے ظلم کمان دے پاک محمد سرور اتے تے پتھر پہ برسان دے زخمی ہویا جسم نبی دا تے وقت جویں پرنالا حالت ویغ فرشتے روئے تے کمبے عرش تعالی ایک فرشتے آکھیا حضرت جے دیو اجازت منو کرام فنا میں اینا تائیں جنہ نے مارے تینو ہاتھ اٹھا کر نبی اللہ دا تے کر دے عرض دعائیں اے طائف وچ وسن والیو تو انو خوش رکھے رب سائیں او کی کر دے تے تسی کی کر دے پا خدا فرمایا تساں جو منو فضلو اپنے رحمت آپ بنایا طائف چو واپس تشریف لے آئے پریشانی تے ہے ہی ہے انہاں دے نام منن دا غم بھی ہے تکلیف بھی ہے واپس تشریف لے آئے آندے نے وادی نخلا نبی علیہ السلام پہنچے نا تے آپ نماز ادا فرما رہا
قرآن دی تلاوت فرما رہے ہیں، اور اے اج دی تلاوت جیڑی اے دی نبی پاک نو خبر نہیں. حضور قرآن پڑھ دے نے، جنہ دی ایک جماعت لنگن ڈئی سی انہاں حضور دا قرآن سنیا تے پھر سن دے ہی رہ گئے. ساڈے والا حال تھوڑا، ادھروں سنی گیا ادھروں کڈی گیا، ادھروں سنی گیا ادھروں کڈی گیا. سنیا تے پھر من بھی لیا، بعد جنات نے سنیا چلے گا، بعد اللہ ذوالجلال نے اپنے نبی تے وحی نازل فرمائی. اللہ ذوالجلال فرماندے نے قل اوحیا الیہ انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا. اللہ ذوالجلال فرماندے نے حوصلہ دینا بھی تے مقصود ہوندا ہے نا. سونے ہو دل نہ چھوٹا کرے جے، پریشان نہ ہویا جے. مننا نہ مننا تے قسمت دی گل ہے. پھر کیڑی گل ہے جے طائف دے چودھریاں نہیں منیا تے قسمت ماڑی ہے. تے سونے ہو جے او نہیں مننے تے میں جنہ دی جماعت نو تیرا تابع دار کر چھڑے. نہیں منیا انہاں مقدر دی گل ہے تے میں جنہ دی جماعت نو تہاڈا تابع دار کر دیتا ہے. جنہ نے نبی پاک دا قرآن سنیا تے واپس جدوں چلے گیا نا تے جا کے اپنے ساتھیاں نو اپنی جماعت نو آندے نے یا انا سمعنا قرآنا عجبا. آج اساں بڑا ہی عجیب کلام سنے ہیں. سنے ہی نہیں کدی، عرصہ ہو گیا. ایڈا آلہ، ایڈا ودیا، ایڈا سچا اساں آج تک کلام نہیں سنیا. انا سمعنا قرآنا عجبا. قرآن سنیا تے اے قرآن کردہ کیے یہدی الی الرشد. قرآن پڑھیا کرو، رب دا واسطہ جے ترجمے نہ پڑھیا کرو. قرآن انسان دی رہنمائی کردا ہے. منو خطیباں دی، مولویاں دی، کوئی حرج نہیں، پر انہاں علماء کرام کولوں اے بھی پوچھو قرآن وچ ہے کہ نہیں. مولوی صاحب کو غلطی ہو سکتی، انسان جو ہے ہو جاندی ہے. مولانا دسو قرآن چ ہے حدیث چ ہے وے تے جدے تے قرآن حدیث دی مور لگ جائے او ہوئی سچ. اللہ فرماندے نے یہدی الی الرشد فآمنا بہ. آندے نے اساں بڑا عجیب آجے کلام سنیا، عجیب قرآن سنیا. کردہ کیے یہدی الی الرشد، ہدایت دی طرف رہنمائی کردہ. کی مانا؟ اللہ نال ملاندا ہے، جنت وال لے جاندا ہے، ہدایت دی رہنمائی کردہ. تے ہن اگلی گل ویکھو نا، سانو 50 سال ہو گئے نے قرآن سندیاں تے علماء نو سناندیاں. نسلاں تے ساڈیاں وہی نے نا. کچھ بزرگ ایسے ہیں جنہ حضرت شاہ صاحب رحمت اللہ علیہ پیچھے بھی جمعے پڑھے نے. ساری عمر حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ پیچھے بھی جمعے پڑھے نے. حضرت علامہ شہید پیچھے بھی جمعے پڑھتے رہے. کئی حضرت سلفی رحمت اللہ علیہ پیچھے جمعے پڑھے نے. 50 60 سال ہو گئے نے قرآن سندیاں تے سناندیاں تے ساڈے پرنالے اوتھے ہی نے. مجال ہے نہ ساڈے کاروبار اندر تبدیلی آئی
کہ ساڈے کاروبار قرآن و سنت دے مطابق ہو جان، ساڈی تجارت سنت دے مطابق ہو جائے، ساڈا لباس سنت دے مطابق ہو جائے، ساڈا چہرہ کم از کم سنت دے مطابق ہو جائے۔ اجے انقلاب نہیں آیا، 50 سال ہو گئے نے، پر نالا اوتھے ہی ہے۔ تے انہاں نے کنی واری سنے ہیں؟ ایک دفعہ۔ کنی دفعہ؟ صرف ایک دفعہ۔ تے آندے کی نے یہدی الی الرشد، اے ہدایت دی طرف رہنمائی کردا، فآمنا بہی، پہلی گل تے اے وے اساں اے دے تے ایمان لے آندا، تے اگلی گل وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، اکو وارا سنے آندے نے اج دے بعد اساں اللہ نال شرک نہیں کرنا۔ اللہ سانو بھی شرک تو بچا کے رکھے۔ اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کرو، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِم مُنذِرِينَ قَالُوا يَا قَوْمَنَا إِنَّا سَمِعْنَا كِتَابًا أُنزِلَ مِن بَعْدِ مُوسَىٰ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيْهِ يَهْدِي إِلَى الْحَقِّ وَإِلَىٰ طَرِيقٍ مُسْتَقِيمٍ۔ جنہ دی ایک جماعت گزر دیے پہ نبی پاک علیہ السلام دا قرآن سنیا تے آندے کی نے اپنی قوم نو جا کے اپنی برادری نو جا کے آندے نے انا سمعنا کتاباً، اسی ایک ایسی کتاب سن کے آئے ہیں، ایسی کتاب سن کے آئے ہیں انزل من بعد موسیٰ، جیڑی جناب موسیٰ نبی تو بعد نازل ہوئی ہے، مصدقا لما بین یدیہ، پہلیاں کتاباں دی تصدیق بھی کر دیے تے اور کی کر دیے، یہدی الی الحق، یہدی الی الحق، حق دی طرف رہنمائی کر دیے، یہدی الی الحق وإلی طریق مستقیم، یعنی میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام دیاں راتاں ایس انداز نہ گزر، تو میں دس رہا سا سیدنا جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آندے نے اسی نبی پاک نو جیوں لبھن لگے، جیوں تلاش کرن لگے، سمجھ نہیں آ رہی حضور کدھر تشریف لے گئے نے۔ فجر ویلے ہرا دی طرفوں آقا تشریف لے آ رہے نے، تے پوچھیا سونے ہو اسی تے مرنا لے ہوئے سا، پریشانی اینی شدت دے تو انو لب دیاں رات گزار چھڑی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جنہ دا ایک نمائندہ میرے کو لایا سے، میں او دے نال گیا سا تے اونا نو میں اللہ دا قرآن سنا دا رہا، میں جنہ دے نمائندے دے نال گیا سا تے اونا نو میں اللہ دا قرآن سنا دا رہا۔ میرے بھائی میرے برادر پتہ لگا نبی دی رات ستیاں گزر دی، بولو ستیاں گزر دی، ستیاں نہیں گزر دی۔ نبی پاک علیہ السلام فرماندے نے تین ایسے خوش نصیب بندے نے جنہاں نو ویکھ کے اللہ انہاں نال محبت دا اظہار بھی کر دے نے تے انہاں نو ویکھ کے خوش ہوندے نے، مسکرا پیندے نے۔ ایک بندہ
जेड़ा अपने साथियां नाल सफर करदा पिया, सफर साडे सफर ते उस दौर दे हिसाब नाल कोई तकलीफ नहीं। कराची भी जाना होए तो 2.5 घंटे कराची पहुंच जाने, लेकिन बहरहाल सफर सफर ही है। उस दौर के मुकाबले असैशा, आराम, सुकून अल्लाह ने बड़ियां नेमतां अता फरमा दित्तियां ने। सारी रात अपने साथियां नाल एक बंदा सफर करदा ते जदों सफर करदियां एक जगह पड़ाव डालदे ने, साथी सौ जांदे ने ते ए वुजू करके रब अगे खलो जांदा है। ये हर बंदे नूं नसीब नहीं हुंदा। दुआ करया करो अल्लाह किते पिछली रात दा जागना नसीब फरमा। है बड़ी वड्डी खुश नसीबी जे, और इस जागन दी कदर किसी ऐसे बंदे को पूछो जिन्हों रब ने जागन दी तौफीक अता फरमाई। तहज्जुद चेहरे दा नूर भी है, पिछली रात दा जागना, नींद कुर्बान करना। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने इस बंदे बाकी साथी सौ गए ने ते ए वुजू करके अपने रब अगे खड़ा हो गया, अल्लाह दे सामने आजिज़ी इनकिसारी करदा, ओदी इबादत करदा, नवाफल पढ़दा, गुनाहां दी मुआफी मंगदा। इनू वेख के अल्लाह मुस्करा पैंदे ने ते जिन्नू वेख के रब खुश हो जाए जन्नत ओदा पक्का। ओदे जन्नती होने कोई शक हो सकता है? जन्नत ओदा पक्का है। दूसरा बंदा मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने ओ बंदा पहलू दे अंदर हसीनो जमील बीवी है, आहलिया है, ते अपनी आहलिया दे बिस्तर तो उठ के ते ठंडिया रातां च ठंडिया पानिया ना वुजू करने वाले। हुण ते असैशा बड़ियां ने ना, गीजर लगे ने, गैस भावें आए ना आए गीजर लगे ने, होर बड़ियां सहूलतां ने। ते अंदाजा करो हाँ उस दौर दा जदों पानी भी हुण ते वो सर्दी भी नहीं रह गई ना। अज तो कोई 30-40 साल, बहुता लंबा नहीं, 30-40 साल पहले बुजुर्गों को पूछो किन्नी पाकिस्तान च किन्नी सर्दी पैंदी सी, हुण ते वो सर्दी भी नहीं। रात ठंडे पानी ना वुजू करना ते मालिक अगे आके खड़े हो जाना। अल्लाह फरमाते ने ओ मेरे ओ फरिश्ते हो वेखो हाँ आराम दे गरम ते नरम बिस्तर छड़ के मेरे सामने आके मेरा बंदा खड़ा हो गया। अल्लाह फेके नो मुस्करा पैंदे ने, मुहब्बत का इजहार फरमाते ने। और जगह दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम ने फरमाया रात वेले बीवी उठ दिए ते खामद नू जगांदी है, खामद उठदा ते बीवी नू जगांदा। खामद उठिया वुजू कीता ते बेगम नू आंदा उठो मैडम साहब उठो, रब कोलों मंगन दा टाइम आ गया। नबी पाक फरमाया करदे सन कोई जाके मेरिया बीवियां नू जगा देवे, अल्लाह दियां रहमतां दे मींह वसदे ने पै। अल्लाह अल्लाह बीवी नू जगाया, उठ कर महवालिए अल्लाह नू मनान दा मौका आ गया, अल्लाह नू मनान दा टाइम हो गया, उठ नमाज पढ़ लै, तहज्जुद पढ़ लै। ते बीवी नहीं उठदी ते ए पानी दे छट्टे ओदे मुंह ते मार दे, पानी दे छट्टे बेगम दे मुंह ते मार दे। है किसे च हिम्मत? है किसे च हिम्मत? पानी दे छट्टे बेगम दे मुंह ते मार दे ते ओनू धक्के नाल जगा के वुजू करवांदा, अल्लाह दे सामने खलो जांदा। ते जे बीवी उठ पई है, सारे घरां दा माहौल इको जिहा नहीं हुंदा। कई साडियां भैणां
ਬਹੁਤੀਆਂ इबादत गुजार ਹੁੰਦੀਆਂ ਨੇ, बल्कि निस्बतन शायद मर्दां नालों औरतां बहुतियां अल्लाह जुल जलाल कोलों डरन वालियां, नमाज दा ज्यादा एहतमाम करन वालियां, जिक्र अज़कार दा एहतमाम करन वालियां। बीवी उठ पई है ते ओने अपने खामद नू जगाया ते आंदी है उठ अल्लाह वालिया, अल्लाह जुल जलाल कोलों मंगन दा वेला आ गया, तहज्जुद पढ़ लै, इबादत कर लै, नफल पढ़ लै। नहीं उठदा, एदे मुंह ते पानी दे छट्टे मार दिए, यानी धक्के नाल इनू जगा देंदी है। मेरे आका फरमांदे ने इन्हां दुआं जियां नू वेख के कायनात दा रब मुस्करा पैंदा है।